اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ بزم پنجابی ملن دے حوالے دے نال منعقد کیتی گئی، جس دے صدر مہر اللہ دتہ ندیم ناہرا صاحب، انہاں دے ڈیرے تے ایہہ اکٹھ کیتا گیا۔ دوستو، سب توں پہلے میں اپنے دور توں آئے ہوئے مہمان جیہڑے نیں، انہاں دا شکریہ ادا کرنا۔ ساڈے اج دے جناب اچیچے پراہنے مہر غلام فرید حسنین سیال صاحب۔ اور انہاں دے نال بھائی سیف اللہ سیف صاحب، اور انہاں دے نال جناب مہر غلام عباس مخفی لکھنانا صاحب۔ دوستو، پنجابی ماں بولی دے حوالے دے نال دعا کرنے آں کہ ایہہ پنجابی رہندی دنیا تک قائم رہوے، قائم و دائم رہوے۔ بڑے بڑے شاعراں نے اس دھرتی تے جنم لیا، کوٹ لکھنانا دی دھرتی تے، موضع صحابہ دی دھرتی تے۔ سید غلام شبیر ناظر، استاد لطیف شیدائی صاحب، ملک یاسین صاحب اور بڑے بڑے اس دھرتی نے شاعراں نوں جنم دتا جناب۔ ہن جناب اس پروگرام دا آغاز کرنے آں۔ آغاز توں پہلے جناب میں دعوت دیساں تلاوت قرآن مجید فرقان حمید واسطے جناب جہانگیر حسرت صاحب۔ پانی پا دے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق اللہ۔ ایہہ ہن جناب جہانگیر حسرت صاحب، تلاوت قرآن مجید فرقان حمید، انہاں دی تلاوت کر رہے ہن بڑے اچھے طریقے دے نال۔ ہن جناب میں نعت رسول مقبول واسطے دعوت دیساں جناب بھائی خیرات علی خیرات صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا رسول الله. راج تے دیندا ہولی قرآن، راج تے دیندا ہولی قرآن، خیرات بریف the nice Muhammad. Great Nabi is one to all, only God the wise Muhammad. سنا جب لفظ اقرا کا، سنا جب لفظ اقرا کا، تو رحمت کی گھٹا بن گئی۔ جنبش عشق وحدت سے یہ دنیا کیا سے کیا بن گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سنا جب لفظ اقرا کا تو رحمت کی گھٹا بن گئی۔ جنبش عشق وحدت سے یہ دنیا کیا سے کیا بن گئی۔ او کل آیات کے سائباں میں یہ دنیا بہشت نما بن گئی۔ جو نکلا شمس جوبن سے، جو نکلا شمس جوبن سے تو قدرت کی ضیا بن گئی۔ ابر برسے بہاروں میں، ابر برسے بہاروں میں، ابر برسے بہاروں میں تو پھر مہکِ حنا بن گئی، اور بہتے آبشاروں کی وہ شورش دلربا بن گئی۔ کھلے جب پھول گلشن میں معطر سی فضا بن گئی، کمر کے گرد جھرمٹ سے، کمر کے گرد جھرمٹ سے ستاروں کی ردا بن گئی۔ ہے وحدت کی عطاؤں سے یہ کل خیرات سج دھج سی، یہ سب کچھ جب ملایا تو محمد کی ثنا بن گئی۔ سبحان اللہ۔ ایہہ ہن جناب خیرات علی خیرات صاحب، نعت رسول مقبول بڑے اچھے انداز وچ پیش کر رہے ہن جناب۔ ہن میں جناب نقابت واسطے اپنے وڈے بھائی جناب رب نواز واصف صاحب نوں دعوت دیساں کہ اوہ آون اور نقابت دا شرف حاصل کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے استاد محترم توں اجازت لیندے ہوئے، سر جی، اک عقیدتاً شعر۔ بسم اللہ۔ کہ جرأت وفا، نازش بھائی، جرأت وفا، شرم و حیا، غیرت دا ایہہ احساس ہے۔ جرأت وفا، شرم و حیا، غیرت دا ایہہ احساس ہے۔ ایہہ کافراں لئی زلزلہ تے مومناں دی آس ہے۔ اور دوجا نبی کوئی نہیں، دوجا نبی کوئی نہیں، جے ہے وی تاں شبیر ہے۔ دوجا علی کوئی نہیں، جے ہے وی تاں عباس ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ کیا کہنا۔ اک عقیدتاً حاضری کہ سلامت ہن جگ دے پردے۔ واہ واہ۔ سلامت ہن جگ دے پردے، زہرا دی ہک ردا تے۔ سلامت ہن جگ دے پردے، زہرا دی ہک ردا تے۔ دعاواں تاں بچ گئیاں ہن سکینہ نوں رت روا تے۔ اور کربل دے ہر ذرے نوں، کربل دے ہر ذرے نوں خون شبیر دسیا اے، سب کجھ لٹا دتا اے اللہ دی میں رضا تے۔ بہت اچھا جی۔ اور اکبر جوان قاسم، اکبر جوان قاسم، اللہ دے ناں توں وارے، دتا چا دین پاروں اصغر معصوم چا تے۔ اور دشمن نے جھڑکاں دتیاں، دشمن نے جھڑکاں دتیاں مولا علی دی دھی نوں۔ دشمن نے جھڑکاں دتیاں مولا علی دی دھی نوں۔ لڈیا ہے گھر زہرا دا ٹبیاں دے کربلا تے۔ اور روندا رہیا ہے رت دے اتھرو سجاد ہر پل۔ روندا رہیا ہے رت دے اتھرو سجاد ہر پل۔ قیداں مکا لئیاں ہن کڑیاں تے سر جھکا تے۔ اور خیمے چوں مشکاں چا کے، خیمے چوں مشکاں چا کے ٹریا عباس غازی، امت دے دین ویکھو ہٹیا اے باہیں لہا تے۔ اور لعین وقت نے واصف، لعین وقت نے واصف خوشیاں منا لیاں ہن۔ گلشن نبی دا لٹیا زہرا دا گھر جلا تے۔ اور انج انج ترٹدا اے دل مجبوراں دا، جیویں ترٹدا اے شیشہ سل تے۔ آفتاب بھائی، کہ انج ترٹدا اے دل مجبوراں دا، جیویں ترٹدا اے شیشہ سل تے۔ انجے وانگوں بے تکیائیاں دی ڈاڈھی سٹ آ لگدی اے دل تے۔ اور مجبور آں مرن پویندا اے، تیرے مکھ ماہتاب دے تل تے۔ دکھ سجن نوں ویکھ کے مک ویندن، توں ہور ودھائینا ایں مل تے۔